اگلے شاعر محترم جناب منور سراج صاحب کو دعوت پیش کروں گا کہ وہ مائک پہ تشریف لائیں اور اپنی حاضری پیش فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، میلاد مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ قطع ملازہ فرماؤ گئے جڑاں میڈا وقت اخیر ہوئے، جڑاں میڈا وقت اخیر ہوئے، اگوں مدنی دی تصویر ہوئے، پئی ٹھر ٹھر تے میری جند نکلے، بیٹھا سامنے بدر منیر ہوئے۔ تے کیا پوچھ دو شان محمد دا، کیا پوچھ دو شان محمد دا، ان دی ہر ایک گال نرالی ہے، رب پاک رسول دے منڈے تے رکھی سونی کملی کالی ہے، تے سر توہا تاج پوایا تے بیا رتبہ بخشا عالی ہے باہر منور رحمت دا اندو کل کائنات سوالی ہے۔ کہ تو ساڈی کل جہانہ تے عطا ہے یا رسول اللہ، ناد چند شیر کہ تو ساڈی کل جہانہ تے عطا ہے یا رسول اللہ، تو ساڈے در دا جگ سارا گدا ہے یا رسول اللہ، تو ساڈی کل جہانہ تے عطا ہے یا رسول اللہ، تو ساڈے جگ دا توڑے در دا جگ سارا گدا ہے یا رسول اللہ۔ تے این دنیا دا کوئی غم میرے کو لاوے تا کیوں آوے، این دنیا دا کوئی غم میرے کو لاوے تا کیوں آوے، میرے تے سائیں تو ساڈی ہر عطا ہے یا رسول اللہ۔ بہوں مسکین عاجز ہاں کرم دی ایک نظر بھالو، بہوں مسکین عاجز ہاں کرم دی ایک نظر بھالو، میرے سترے نصیبان دی صدا ہے یا رسول اللہ۔ تے ہماما تسبیاں پڑھ دن تو ساڑے نا دیاں آقا، ہماما تسبیاں پڑھ دن تو ساڑے نا دیاں آقا، تو ساڑی ہر جو ذرے وچ ثنا ہے یا رسول اللہ۔ ہماما تسبیاں پڑھ دن تو ساڑے نا دیاں آقا، تو ساڑی ہر جو ذرے وچ ثنا ہے یا رسول اللہ۔ تے اندھاری قبر وچ آقا تساں پھیرا پواہے چا، اندھاری قبر وچ آقا تساں پھیرا پواہے چا، منور کو تساڈا آسرا ہے یا رسول اللہ۔ تے تساڈی کل جہانہ تے عطا ہے یا رسول اللہ، تساڈے در دا جگ سارا گدا ہے یا رسول اللہ۔